سامنے فاضل نوجوان محترم عبداللہ سلفی صاحب خطاب فرمائیں گے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا جے پیار نبی نہیں سینے وچ وت سلفی ایمان دا مطلب کیا اوے وت ہندوستانی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں، بھائیوں، الحمدللہ علماء کرام دے ایک گلدستے دے اندر میں ناچیز طالب علم تساں احباب دے سامنے مختصر جے وقت دے اندر فضیلت شیخ عبدالمنان عابد صاحب حافظہ اللہ تعالی جس بات نو چلا رہے سن، انشاءاللہ تھوڑا جا اس بات نو میں اگے چلاواں گا اور اس تو بعد میں اپنے وقت دے اندر رہندے ہوئے اپنی بات ختم کر دیاں گا۔ تساں احباب دی توجہ میری طرف رہنی چاہیے۔ اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرمایا، اللہ الذی خلقکم، اللہ پاک وہ ذات ہے جس ذات نے تنوں منوں پیدا کیتا ہے، من ضعفن، پیدا اس حالت دے اندر کیتا ہے کہ تسی میں کمزور سا، ثم جعل من بعد ضعفن قوہ، پھر اللہ رب العالمین نے اس کمزوری نو قوت اور طاقت دے اندر تبدیل کیتا، ثم جعل من بعد قوت ضعفا و شیبا، پھر اللہ رب العالمین نے اس قوت نو کمزوری اور بزرگی اور بڑھاپے دے اندر تبدیل کر دیتا۔ حضرات ذی وقار قرآن پاک دی اس آیت پاک دے وچوں اللہ رب العالمین نے تاری اور میری زندگی دے ترے دور بیان کیتے نے، تین دور۔ پہلا دور کمزوری دا دور، دوسرا دور قوت دا دور، تیسرا دور پھر کمزوری دا دور، یعنی بچپن دا دور کمزور، جوانی دا دور مضبوط، بڑھاپے دا دور پھر کمزور۔ جوانی اللہ رب العالمین نے اس آیت پاک دے اندر ایک بہت بڑا عظیم خزانہ بنا کے پیش کیتا ہے۔ جوانی قوت اور طاقت والا دور ہے۔ حضرات ذی وقار اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اغتنم خمسن قبل خمسن، پانچ چیزاں تو پہلے قیمتی جانو،
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں 5 چیزاں دے اندر اعلان فرمایا اپنی جوانی نو اپنے بڑھاپے تو پہلے قیمتی جانو۔ حضرات ذی وقار نوجوان نسل قوم دے عروج اور زوال دے اندر بڑا اہم کردار ادا کر دی ہے۔ اگر کسی قوم دی نوجوان نسل سمر جائے وہ قوم عروج دی طرف جاندی ہے، وہ قوم بلندیاں دی طرف جاندی ہے، اور جس قوم دی نوجوان نسل بگڑ جائے وہ قوم پستی اور ذلت اور رسوائی دی طرف آندی ہے۔ حضرات ذی وقار نبی علیہ السلام دی دوسری حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حدیث پاک ترمذی شریف دے اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دے دربار دے اندر کوئی ابن آدم اتنی دیر تک اپنی جگہ تو قدم ہلا نہیں سکے گا، اتنی دیر تک اپنی جگہ تو حرکت نہیں کر سکے گا جتنی دیر تک وہ اللہ پاک نو 5 سوالاں دا جواب نہیں دے سکے گا۔ اے جواب تساں بھی دینا ہے، اے جواب میں بھی دینا ہے۔ آج تہانوں مینوں پتہ چل جائے کل تہاڈی اور میری پکار تھانے دے اندر ہوئی ہے، ساری رات بستر تے سکون نہیں ہونا، حالانکہ پتہ ہے اسی غلط نہیں، لیکن پھر بھی یہ سوچے آخر ایس ایچ او دے سامنے پیش ہونا ہے، آخر اے ایس آئی دے سامنے پیش ہونا ہے، پولیس والیاں نے پتہ نہیں کی قصور کاٹ دیتا، کس طرح جواب دیاں گے؟ کدی کسے چیئرمین دے دروازے تے، کدی کسے واقف دے دروازے تے، کدی کسے بزرگ دے دروازے تے، حضرت جی کل تھانے پکار ہوئی ہے، فلاں فلاں سوال دا جواب کس طرح دیاں گا؟ ذرا میرے نال چلو تاکہ آسانی ہو جائے، کل نوٹس آ جائے کہ کل تساں عدالت دے اندر پیش ہونا ہے، ساری رات بستر تے سکون نہیں آئے گا، دنیا دی عدالت دے اندر پیش ہونا ہے، جج نے سوال کر لیا، جج نو کی جواب دیاں گا؟ دل دے اندر اے خواہش رہے گی ہے منو کوئی جواب دی تیاری مل جائے، ہے کوئی اچھا وکیل مل جائے، ایسا کوئی واقف بندہ مل جائے جڑا جج دے سامنے منو بچا سکے۔ حالانکہ دنیا دی عدالتاں دے اندر کوئی ایڈی سخت سزا بھی نہیں ہوندی، سزا ہو بھی جائے آسانی نال چھوٹ مل جاندی ہے، پیسہ چل جاندہ ہے، دولت چل جاندی ہے، سفارش چل جاندی ہے، وکیل اپنی وکالت دے ذریعے نال بندے نو چھڑوا لیندہ ہے۔ حضرات ذی وقار کل قیامت دا دن ہوئے گا، وہ دنیا دی عدالتاں تو ڈرن والے ہو، دنیا دے تھانے تے کچہری دی فکر کرنے والے ہو، رب دا دربار ہوئے گا، اللہ پاک اتنی دیر تک کسے بندے نو قدم ہلان دی حرکت کرن دی اجازت نہیں دین گے جتنی دیر تک 5 سوالاں دا جواب نہیں دے سکاں گے۔ کیڑے 5 سوال ہون گے؟ پہلا سوال وَأَنْ عُمُرِهِ فِي مَا أَفْنَاهُ، اے میرے بندے جواب دے منو اے عمر کتھے گزار کے آئے ہیں؟ جواب دینا پہے گا۔ اس عمر دے اندر بچپن دا بھی سوال ہو گیا، جوانی دا بھی سوال ہو گیا، بڑھاپے دا بھی سوال ہو گیا، دوسرا سوال ہوئے گا۔ دوسرا سوال زندگی تو علاوہ ہونا چاہیے، کیونکہ بچپن دا ہو گیا ایک واری، جوانی دا سوال ہو گیا ایک واری، بڑھاپے دا سوال ہو گیا ہے، لیکن دوسرا سوال پھر زندگی دے بارے ہوئے گا۔ کی سوال ہوئے گا؟ وَأَنْ شَبَابِهِ فِي مَا أَبْلَى، اے میرے بندے میں جو تینوں جوانی عطا کی تھی سی، قوت عطا کی تھی سی، کتھے گزار کے ہیں اپنی جوانی دے ایام؟ کتھے گزار کے ہیں اپنی قوت تے طاقت تے زور دے ایام؟ تو انہوں بھی جواب دینا پڑنا ہے، منوں بھی جواب دینا پڑنا ہے۔ آؤ میں 1-2 مثالاں پیش کراں، اپنی بات نو ختم کراں۔ اپنی جوانی دی فکر کرو جوانو، بزرگوں اپنے جواناں دی فکر کرو، اگر چاندے ہو تہاڈا مستقبل اچھا ہو جائے اپنے جواناں نو اس طرح بناؤ۔ اللہ دا قرآن، اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرمائے، اللہ فرمائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقط اهتدوا، اے
لوگو ایمان ایسا ایمان بناؤ جی میں نبی دے یاران دا ایمان ہاں فقط اہتدو تانوں ہدایت مل جائے گی فقط اہتدو تانوں برکت مل جائے گی فقط اہتدو اللہ دی رحمت مل جائے گی فقط اہتدو آسانیاں مل جان گیاں فقط اہتدو اللہ دی جنت دے وارث بن جاؤ گے فقط اہتدو جہنم تو آزادیاں مل جان گیاں کیسا ایمان ہونا چاہیے حضرات دی وقار میں ایک دو مثالاں پیش کر کے اپنی بات ختم کرانگا کیسا ایمان ہونا چاہیے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الخدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن مسجد نبوی دے اندر آئے تہجد دا وقت ہے میرے نبی نے تہجد دی نماز شروع کی تھی ہے نبی پاک نماز ادا کر رہے ہیں نماز ادا کر دیا مسجد دے اندر کسی چیز دے کھٹکن تے ہلن دی آواز آئی ہے نبی پاک نے 2 رکعت نماز مکمل کی تھی ہے آپ نے سلام پھیر کے پیچھے بے کیا میرے نبی دا یار سیدنا عبداللہ بن عباس اللہ دے پاک پیغمبر دے پیچھے بیٹھا ہوئے نبی پاک نے سوال کیتا عبداللہ اس رات دی اندھیری رات دے اس وقت دے اندر تو مسجد دے اندر کیویں آ گئے ہیں اللہ دے محبوب پیغمبر مینوں بڑی فکر سی تہاڈی دن دیاں عبادتاں دے پتہ ہے تسی زور دی نماز کیویں پڑھدے ہو دا تے پتہ ہے عصر مغرب کیویں پڑھدے ہو دا تے پتہ ہے دن دے وقت عمل کیویں کردے ہو اے دا تے پتہ ہے لیکن مینوں اے نہیں سی پتہ نبی پاک دی رات دی عبادت کس طرح ہوندی ہے اللہ دے پیغمبر میں انتظار کردا رہیا تسی میری خالہ سیدہ میمونہ دے گھر کدوں آرام فرماؤ گے اللہ دے پیغمبر رات مینوں پتہ چلے ہے آج تسی میری خالہ میمونہ دے گھر رہنا ہے میں اپنے گھر والیاں نوں کہہ آیا ہاں آج میں گھر نہیں آواں گا آج میں اپنی خالہ جی دے گھر سواں گا اللہ دے پیغمبر جس وقت تسی گھر دے اندر آئے ہو میں ستا نہیں سا میں جاگدا سا میں تے انجی اکھاں میٹیاں ہویاں سن اللہ دے پیغمبر میں ساری رات جاگدا رہیا ہاں تاکہ اللہ دے پیغمبر رات دے وقت عبادت واسطے کھڑے ہو جان میں اللہ دے پیغمبر دی رات دی عبادت نو ہی نوٹ کراں اللہ دے پیغمبر رات دی عبادت کس طرح کر دینے حضرات زی وقار اے تڑپ ہے اے تمنا ہے اے شوق ہے تے اے صحابی دی عمر کتنی ہے ذرا اندازہ لگاؤ جس وقت نبی پاک نے ہجرت کی تھی عبداللہ بن عباس رضی اللہ عنہ دی عمر 3 سال آپ دی وفات دے وقت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ دی عمر 13 سال یعنی 13 سال تو بھی کم عمرے اور شوق کیا ہے ساری رات جاگ دے رہنے تاکہ نبی پاک دی رات دی عبادت دا پتہ چل جائے کیڑا بچہ ہے 13 سال دا کھڑا کرو جنہوں عبادت دا اتنا شوق ہوئے میرا پتر موبائل تے بڑا ایکسپرٹ ہے میرے پتر نو موبائل چلانا بڑا ہوندہ ہے ٹک ٹاک چلانی بڑی ہوندی ہے حضرات عزیز وقار میرے بزرگوں صرف تیری نماز پڑھنی کافی نہیں اپنے بیٹے نو مسجد دے اندر لے کے آیا کر صرف تیرا قرآن پاک دی تلاوت کرنا کافی نہیں اپنی بیٹی نو اپنے بیٹے نو قرآن دی تعلیم سکھا اور سنو سیدنا عمر رضی اللہ عنہ دا دور خلافت آیا حضرت عمر رضی اللہ عنہ نے ایک قصے کہانیاں تے کچیاں پکیاں روٹیاں نہیں سنا رہا حدیث پاک سنا رہا سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے عبداللہ بن عباس نو اپنی کابینہ تے کیبنٹ دا حصہ بنایا لوگوں نے اعتراض کیتا معصوم بال نو 15 سال دی عمر ہے کابینہ تے کیبنٹ دا حصہ بنا لیا جی کیوں سورہ نصر دی تلاوت کی سارے کہنے لگے جو تفسیر دا حق ادا عبداللہ بن عباس نے کیتا ایسا حق ادا کوئی کر ہی نہیں سکیا یعنی 13 سال دی عمر دے اندر عبداللہ بن عباس رضی اللہ عنہما مفسر قرآن بن گئے ایسی شوق ایسی فکر بزرگوں 13 سال دے بچے نو نبی پاک دیاں 13 حدیثاں بھی ہوندیاں نے غور کیتا جے کدی انہاں نوجواناں نو کہو اذان دے اندر من شرم ہوندی ہے
اور یار نبی پاک دی کوئی حدیث سنا مینوں شرم آندی ہے ریاضی ساری آندی ہے انگلش ساری آندی ہے سائنس دے سارے اصول پڑھے نے نبی پاک دی حدیث سنان لگیا شرم آندی ہے اے شرم تے کسے عیسائی نو آوے اے شرم تے کسے یہودی نو آوے اے شرم تے کسے سکھ نو آوے مسلمان تے سینہ چوڑا کر کے نبی پاک دی ختم نبوت دا دفاع کرے صحابہ کرام دی عزت اور ناموس دا دفاع کرے اہل بیت دی عزت اور ناموس دا دفاع کرے آج تیرے بچے نو ختم نبوت تے ایک حدیث ہی آندی ہے حرمت رسول پر جان بھی قربان ہے نعرے لون دیو وقت نہیں میں لمبی تفصیل عرض کراں ایک اور مثال سنا اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے مل کے پڑھو یار درود پاک سارے پڑھو اوہ دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا جڑے پڑھ دے درود آقا تے سونے اپنے سینے لا لینا اوے سونے اپنے سینے لا لینا اوے جدوں کل نبیاں اتھے نہ کرنی ساڈے پیر نے ادوں ہاں کرنی اوے جدوں کل نبیاں اتھے نہ کرنی ساڈے پیر نے ادوں ہاں کرنی اوے سب نبیاں نبی ساڈے نو اوے سب نبیاں نبی ساڈے نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا اوے ساڈا ایمان جنت سونی ہے پر اس دن اس تے عروج ہونا اوے ساڈا ایمان جنت سونی ہے پر اس دن اس تے عروج ہونا کدوں جدوں ساڈے پیر نے جنت وچ اوے جدوں مدنی کریم نے جنت وچ سنے امتیاں ڈیرا لا لینا دن حشر نو سجدے کر کر کے سرکار نے رب نو منا لینا جڑے پڑھ دے درود آقا تے سونے اپنے سینے لا لینا میرے اور تڑے پیرو مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی انہاں دا نام سیدنا عمر بن عاص رضی اللہ عنہ میں اپنی آخری بات سنا کے بات ختم کرنا چاہتا لیکن توجہ کریں جے لوگو نبی پاک دے نوجوان صحابہ دی رات کس طرح گزر دی سی نبی پاک دے نوجوان صحابہ دا دن کس طرح گزر دا سی غور تے توجہ کر دے جانا عمر بن عاص نبی پاک دے کول اپنے بیٹے دی شکایت لے کے آئے نے اللہ دے محبوب پیغمبر چند دن پہلے میں اپنے بیٹے دی شادی کی دی ہے نکاح کیتا ہے اللہ دے پیغمبر نکاح دے چند دن بعد روحانی باپ ہوندہ ہے سسر اللہ دے پیغمبر باپ دی جگہ تے ہوندہ ہے سسر میں اپنی بہو تے اپنی نو دے کولوں نکاح دے چند دن بعد سوال کیتا اے میری پیاری بیٹی میرے بیٹے دا اخلاق کیسا ہے میرے بیٹے نو کیسا پایا تو انو میری بہو مینوں جواب دین لگی اے ابو جان تہاڈا بیٹا بڑا چنگا ہے نعم الرجل بندہ تے بڑا چنگا ہے اخلاق بھی بڑا اعلی ہے کردار بھی بڑا اعلی ہے لیکن ایک بات سنو جدوں دی میں عبداللہ دے نکاح دے اندر آئی ہاں اج تک عبداللہ میرے بستر تے نہیں ستا اج تک عبداللہ میرے قریب نہیں آیا سیدنا عمر بن عاص فرماندے نے اللہ دے پیغمبر جدوں میری بہو نے اے بات کی تھی ہے میں حیران ہو گیا میں پریشان ہو گیا پتہ نہیں کیا وجہ ہے شاید میرے بیٹے نو رشتہ پسند نہیں پتہ نہیں کیا وجہ ہے میرا بیٹا اپنی بیٹی اپنی بیوی دے قریب کیوں نہیں جاندا اپنی گھر والی دے قریب کیوں نہیں جاندا میں اپنی بہو دے کولوں سوال کیتا آخر وجہ کی ہے وجہ تے دس او بہو جواب دین لگی یقوم اللیل ویصوم النہار وجہ یہ ہے دن دے وقت روزے دی حالت
چاہتا ہے روزے دی حالت دے اندر میرے قریب نہیں آ سکتا تے رات دے وقت تیرے قریب کیوں نہیں آندا بہو جواب دین لگی ہے اے ابو جان رات دے وقت ساری رات مصلے تے گزر جاندی ہے ابو جان جدوں دی شادی ہوئی ہے میں کدی انہوں بستر تے ستیاں نہیں ویکھیا ساری رات مصلے تے گزار دیندا ہے ساری رات مصلے تے کھلوتا رہندا ہے اللہ دے پیغمبر عبداللہ نو ذرا سمجھاؤ تے صحیح میں جڑی بات سمجھانا چاہتا سیدنا عبداللہ نو نبی پاک نے بلایا اے عبداللہ جڑا نبی پاک دیاں حدیثاں لکھدا ہوندا سی اللہ دے پاک پیغمبر دے سامنے بیٹھ کے عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ عنہما آپ نے فرمایا بلغنی ذالکا عبداللہ منو تیرے بارے اے بات پہنچی ہے کہ یقوم اللیل و یصوم النہار ساری رات تو قیام کرنا ہے تے سارے دن روزے رکھنا ہے جی اللہ دے پاک پیغمبر آپ نے فرمایا عبداللہ وجہ کی ہے اوہ نوجوانوں ذرا دے جواب تے غور کرے آجے اوہ میرے بزرگوں میرے نبی دے صحابی دے جواب تے غور کرے آجے کہنے لگا اللہ دے پیغمبر اردت ذالک الا الخیر اللہ دے پیغمبر یا رسول اللہ میرا ارادہ یہ ہے آج جسم چ طاقت موجود ہے آج اکھاں چ طاقت موجود ہے آج زبان چ قوت کوئی موجود ہے آج تے لمبے لمبے سجدے کر لواں پتہ نہیں بڑھاپے چ سجدے کرن دی طاقت بھی ملدی ہے یا نہیں آج لمبا لمبا قیام کر لواں پتہ نہیں بڑھاپے چ قیام دی طاقت ملدی ہے یا نہیں آج لمبے لمبے رکوع کر لواں پتہ نہیں بڑھاپے چ رکوع دی بھی طاقت ملدی ہے یا نہیں اللہ دے پیغمبر آج روزے رکھ لواں پتہ نہیں بڑھاپے دے اندر نفلی روزیاں دی طاقت ملدی ہے یا نہیں حضرات تیزی وقار نوجوان صحابی ہے اپنے گھر دی لذت دا کوئی فکر نہیں بستر دے آرام تے سکون دا کوئی فکر نہیں کیڑی چیز دا فکر ہے اللہ دے پیغمبر ارادہ یہ ہوئی ہے کہ نیکیاں کٹھیاں کر لواں کی نیکیاں کٹھیاں کر لاں نبی پاک دے صحابی اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ 17 سال دی عمر دے اندر 700 صحابہ کرام دے لشکر تے لیڈر تے رہنما اور رہبر بن گئے 700 صحابہ کرام دے لشکر اسامہ روانہ ہویا علماء کرام موجودن 700 صحابہ کرام تے مشتمل سی آپ نے لیڈر بنایا رہبر رہنما بنایا کنو اسامہ بن زید نو 17 سال دی عمر دے اندر اپنے 17 سال دے نوجوان تے غور کرو قرآن پاک دیاں 17 ایتاں دا ترجمہ نہیں ہوندا اینو آج پھر تیری گستاخی نہ کرے تیرے اگے بک بک نہ کرے تے اور کی کرے تو انہوں قرآن دی عزت نہیں سکھائی تو انہوں نبی پاک دے فرمان دی عزت نہیں سکھائی اس قرآن نے ہی تے تیری عزت سکھاؤنی سی انہوں اس نبی پاک دے فرمان نے ہی تے تیری عزت سکھاؤنی سی انہوں حضرات تیزی وقار اپنے جوانہ دی فکر کرو مساجد نوجوانہ دے نال بھریاں ہونی چاہیے نے مساجد دے اندر نوجوانہ واسطے خصوصی ترجمے دی کلاس ہونی چاہیے اذان دا شوق ہونا چاہیے نبی پاک دی ختم نبوت دے دفاع دا شوق ہونا چاہیے صحابہ کرام دی عزت و ناموس دے دفاع دا شوق ہونا چاہیے جدوں ساڈی قوم دے نوجوان دی جوانی اللہ اور اس دے رسول دی دیوانی بن گئی آسمان تو اللہ دی رحمت اور برکت دا نزول ہوئے گا کئی دلائل اور کئی مثالاں سن لیکن وقت اجازت نہیں دیندہ اللہ پاک تو دعا ہے جو کوئی سنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ